الله الرحمن الرحيم. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سامعین گرامی قدر، معزز علماء کرام، قابل قدر بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستو، پنجابی چ کراں یا اردو وچ؟ میں آکھیا میرے تو پہلے اردو چ گفتگو ہو رہی، شاید کہ تھمے علی دے لوگ لکھنؤ چو اردو پاس کر کے آ گئے۔ اس اجتماع یا اکٹھ دی غرض و غایت تہاڈے علم وچ ساڈی دلی دعا ہے اللہ اپنے فضل و کرم دے نال مرحوماں دی مغفرت فرمائے۔ اللہ انہاں دیاں خطاواں نوں معاف فرمائے، انہاں دیاں نیکیاں نوں قبول فرما کے انہاں دی نجات دا ذریعہ بنائے۔ میں اس مختصر وقت وچ بڑے اختصار نال تین گلاں عرض کرنیاں نے اس دی توفیق نال۔ ایک گل عرض کرنی ہے کہ موت ایک اٹل حقیقت ہے۔ دوسری گل کرنی ہے کہ موت تو سوائے اللہ دی ذات دے
کوئی اور مستثنا نہیں۔ تیسری گل ای عرض کرنی ہے کہ من اور تہن اللہ اے جیڑی زندگی دتی ہے نا، اے زندگی اللہ موت دی تیاری واسطے دتی ہے۔ موت ایہو جئی ایک اٹل حقیقت ہے کہ اللہ رب العزت نے قرآن وچ موت دا دوسرا نام یقین ذکر فرمایا۔ جن تسی آدھے ہو نا بھائی اے گل بالکل یقینی ہے، اللہ موت دے ناماں وچوں ایک نام قرآن وچ یقین ذکر فرمایا۔ دو جگہاں قرآن دیاں جتھے اللہ نے موت نو یقین نال تعبیر فرمایا، ایک ہے 29 سپارے وچ قرآن مجید ایک نقشہ چھکیندا، اس نقشے دا ذکر کر کے تے آخر وچ ذکر کریندا یقین دا۔ جنتی لوگ جنتچ لگے ویسن، اللہ اساں ساریاں جنتچ کھڑے، اچھی آمین آکھو چا۔ جہنمی جہنم وچ لگے ویسن، اللہ اساں اس تو محفوظ فرمائے۔ اے جنتی لوگ جہنمیاں کو لو پوچھ سن بتسی جہنم وچ کنجے آئیو، کیڑا جرم تو سڈے ذمے لگا، کیڑی فرد جرم تہاڈے تے عائد کیتی گئی جس دی پاداش وچ تساں جہنم وچ آ گئے ہو۔ اللہ پاک فرمیندے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ۔ او پوچھ دن انہاں کولو ما سلککم فی سقر، یارا کیڑی گل بنی، کیڑا جرم تساں کیتا ای جس دی وجہ تو کر کے سقر ای جہنم دا ایک نام ہے، اتھے کنجے آ گئے ہو، کیڑی گلو آئے ہو، اللہ کیڑی پکڑ کیتی ہے، کیڑی سزا دیتی تہن اس جرم دی جڑا تساں کریندے رہے ہو۔ او آدن اساں دنیا وچ 4 جرم کریندے رہے۔ پہلا جرم ہائی لم نک من المصلین، اللہ دے گھر وچ ہوکا ملدا آئی، اللہ دے گھر جو ایک صدا دے منالا صدا دیندا آئی، او آکھدائی 5 ٹائم اعلان کرندائی حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح۔ آؤ ایک
نماز والے پاسے آؤ اے کامیابی والے پاسے کیڑے کم وچ لگے پیو کیڑیاں مصروفیاں وچ مصروف کھلوتے ہو او پیا سدیندا نے ہوکا پیا لویندا ہے آؤ بندیو نماز والے پاسے اس گھر دی حاضری دیو لیکن اوتا ہوکا دیندائی اساں اپنی خر مستیاں میں لگے راندے آیاں اساں اپنی مصروفیت لگے راندے آیاں دکاندار اپنی دکانداری وچ تاجر اپنی تجارت وچ زمیندار اپنی زمینداری وچ صنعتکار اپنی صنعت وچ مصروف راندے آیاں کوئی نہ اس دے گھر دی حاضری دیندے ہے پہلا جرم کیڑا ہے کہ نہ کریں دے آکھو تا چاہ کرونا تا کوئی نہ آیا ہویا وقت بولو تا صحیح یار حکا ان چپ چپیتے بیٹھے ہو بجن جے بندیاں کرونا پہ ویندا اللہ دا حکم ہویا تا نہ آسی انشاءاللہ جنہ متا ادھیں ویسی لم نکو من المصلین دوسرا جرم ولم نکو نطعم المسکین ساڑھے دروازے تے ساڑھے پڑوس ساڑھے محلے وچ اسڈے شہر دے اندر غریب تے مسکین راندے آئے انہاں مسکینہ دے کول کھامن دا نہیں ہوندائی پامن دا نہیں ہوندائی او بلک بلک کے ٹھٹھر کے مر ویندے آئے اساں کدے بھی کدے مسکین تے غریب تے یتیم نو کھانا نہیں دیتا نہ کدے اس دی اساں ساڑے خیال وچ آیا کہ یار ساڑے پڑوس وچ کوئی مردہ پیو سی بھوک دے نال اس دے گھر وچ کچھ نہ ہو سی ایہو جے بندے بھی دنیا تے ہوندے نے مسلمانوں لیکن لم نکو نطعم المسکین میں اپنی زندگی عیاشی تے اللیاں تللیاں وچ گزاردا رہیا کدے بھی کسے مسکین نو کھانا نہیں دیتا وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ تیا جرم کے ہائی اساں بیٹھ کا تے بیٹھ دے ہوندے ہاں ڈیریاں تے بیٹھ دے ہاں ڈیڈیاں تے بیٹھ دے ہوندے ہاں اتھے بے کے اساں اللہ دے دین دا مذاق اڑیندے ہاں مسلمانوں توجہ کرائے اپنی ڈیڈیاں دا غور کرائے ساڑیاں ڈیڈیاں تے داڑیاں دا مذاق اڑایا ویندا ہائی ساڑی بیٹھکاں تے دین داراں دا مذاق اڑایا ویندا ہائی ساڑی بیٹھکاں دے اتے اللہ دے دین دے احکامات دیاں دھجیاں اڑا دیتیاں ویندیاں ہوندیاں وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اے ٹھٹھا تے مذاق کرن والیاں دے نال اساں بھی شریک ہو ویندے ہوندے ہاں جن جے او آکھ دے اساں بھی ہاں وچ ہاں ملائی رکھیندے ہاں وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اساں بھی او آخری دن قیامت دے دا انکار کریندے راندے ہاں ساڈیاں زباناں تے جملے ہوندے ای جہان مٹھا معلوم ہے تسی آکھ دے راندے ہو اے جہان مٹھا اگلا کہنا ڈٹھا تکذیب کریں دیا ڈراوے آندے ہے او مرنا نے مر کے اللہ دے کول پیش ہونا نے بات ایک ایک چیز دا جواب دے منا نے لوگا دے انجے مولی لگے پہنے چھوڑو اے نا آؤ ہنہ دے نال بنا جڑے عیاشیاں کروان دے راندے نے ان ہر ویلے سن ڈرا ڈرا کے مارو نے اے دنیا دی زندگی پھکی کرنا چاہندے نے کننا نکذبو بیوم الدین اساں تکذیب کریں دے ہوندے ہاں جھٹ لاندے ہاں قیامت دے دن وقت کے ہویا اننے 4 جرم کریں دے رہے حتی اتانا الیقین یہاں تک ساڑھے تے کے آ گئی اے ان پچھلے نہیں بولیں دے باسی نہ مر بنیا اور مرنا تا اے وے یار ایک دیڑے کہ آ گئی ساڑھے تے اے تسی اصل دھپا تے بیٹھے ہو ان چھاما تے بیٹھے سوجا سی لگا پہ انہاں آگائیں چکران تساں پچھائے نہ کر دے ماں
حتی اتانا الیقین۔ اے ایک مقام قرآن دا جتھے اللہ پاک نے موت نو یقین نال تعبیر فرمایا ہے۔ دوسرا مقام سوجرا تا 14واں سپارہ نے مسلمانوں قرآن مجید دا سورت حجر ختم پئی ہوندی ہے، بالکل چھیکڑی آیت سورت حجر دی۔ پروردگار عالم فرمیندے وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ نبی اکرم سارے پڑھ سو بھائی، اگے مولی صاحب تھوڑی رعایت کریں دے رہے ہن سارے پڑھ سو صلی اللہ، اچھا پڑھو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ مکے دے وچ شہر دے وچ اللہ دے پیغمبر اعلان پہ کریندے نے لوگو میں اللہ دا رسول ہاں، اللہ میں نے ساری انسانیت واسطے رسول بنا کے بھیجے آئے۔ انی رسول اللہ علیکم جمیعا، بات دعوت پہ دے دینے اے لوگو ایک گل من گھنو، میں ایک دعوت پہ دے دماں، اگر تسا میری دعوت نو تسلیم کر لے سو تا دعا جہانا دیاں کامیابیاں مل ویسنے۔ او دعوت کیڑی ہے؟ لا الہ، پڑھو پڑھو پڑھو، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ آج تا توہن بھارا پیا لگدا ہے ملکائی چو یا خان گیری چو، اساں خان مولویاں دے آکھے کیوں پڑھیے؟ مسلمانوں توہن اے سمجھ کوئی نہیں پئی آندی، اے لا الہ الا اللہ پڑھنا ایڈا وڈا اجر ہے، دن قیامت دا آمنا کہ نہیں؟ آمنا ہے نا، دن قیامت دا حسن ہے، اللہ پاک دا دربار وچ وزن اعمال دا حسن ہے، تول حسن ہے تواڈیاں تے میریاں عملاں دا، اتھے ترکڑی لگی پئی ہو سی، ترازو لگا پیا ہو سی۔ ونزع الموازین القسط، او انصاف دا ترازو تے تلسی ہر شے، اے جڑا ہے نا ایک بندہ دن قیامت دے، توجہ نال سنائے، ایک بندہ دن قیامت دے اللہ دے دربار وچ آسی، اس دے عمل بد عملیاں دے رجسٹر حسن بنے ہوئے، او جرا تا اتنے وڈے حسن، اتنے وڈے 99 دفتر 99 رجسٹر حسن، 99 رجسٹر اس دے گناہاں دے بھرے ہوئے حسن، تے اس نو ایک پلڑے وچ رکھ دتا ویسی ترکڑی تے ترازو دے، تے دوआ پلڑا خالی پیا ہو سی اس بندے دا۔ ہاں او ہن ایک پاسے جے 99 رجسٹر رکھ دتے ونجن، او تا جھکا پیا ہو سی تے دعا اٹھا پیا ہو سی۔ اے ہن بندہ سوچے سی اب میرا تا کم گڑبڑ ہو گیا، میں تا جہنم وچ بنجن دا مستحق بن گیا ہوں، ہن تا میرے کول تا شے کوئی نہیں۔ لیکن مسلمانوں او دن انصاف دا دن نے، عدل دا دن نے، اتھے تا ہر کہہ نال انصاف ہی انصاف ہونا ہے۔ ولا یظلمون فتیلا، پروردگار عالم فرمائے دن ایک دھاگے دے برابر بھی کہنے نال ظلم نہ کیتا ویسی، اے تول ہوندا پیا اے ہن سوچیندا ہے میں تگیوں دوئے پاسے۔ پروردگار عالم فرمائے سن کھلو کھلو میرا بندہ، تیری ایک نیکی میرے کول ہے بے، او آکسی ایک پاسے اتنے رجسٹر گناہاں دے، او ایک نیکی کے کرے سی میرے کیڑے کم آسی۔ ہاں جی حدیث پاک چاہتا ہے اس حدیث دا نائی حدیث دیاں کتاباں وچ حدیث بطاقہ دے نا تے حدیث آندی ہے، ایڈا سارا ایک کاغذ دا ٹکڑا اتو آسی، اے سوچے سی کہ ہو سی اس دے نال ایک پاسے جے ایڈا وزن پہ ہویا، او ترکڑی دے دوئے پاسے رکھا ویسی، اے ترکڑی وچ جنجے کاغذ آیا اے پلڑا جھک ویسی تے اٹھ ویسی۔ او بندہ سوچے سی کیڑی مینڈی نیکی ہے جڑی ہنا ساریاں تے بھاری تھی گئی ہے، او کاغذ نو کھول کے ویکھ سی وچ لکھا ہو سی لا الہ
او ہون تا پڑھو چا اچا لا الہ پتہ نہیں بھائیو ہیا پڑا ہویا دن قیامت دے ساڑے وزن آمال آونجے ہاں میرے بھائی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دعوت پہ دین دینے لا الہ اے لوگو من لو اس ساری کائنات دے اندر معبود کلا اچھا آکھو اللہ دا نا اچھا گھنو می بس پوسی معبود کلا اللہ اور معبود کوئی نہیں اور عبادت دے لائق کوئی نہیں آپ اے دعوت پہ دین دن تے مکے آلے کے آدن العیاذ باللہ اے مجنون ہو گیا ہے اس دا دماغ نہیں کم کرندہ لا حول ولا قوت الا باللہ العیاذ باللہ نقل کفر نہ باشد کدے آدن جی معاذ اللہ ثم معاذ اللہ اے جی اے ساحر نے جادوگر نے جادو پہ کرندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن گلاں انہاں دیاں سن دے تا دل وچ اپنے سینے وچ تکلیف محسوس کرندے اللہ پاک نے فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم غم نہ کرو نعلمو میں ڈاڈھا جاندہ ماں کہ تہاڈا سینہ مبارک تنگ ہو گیا ہے انہاں لوگاں دیاں گلاں سن کے انہاں دے تانے تے تشنیع سن کے اللہ پاک نے فرمایا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جے دل تنگ تھیوے تکے کیتا کر فسبح بحمد ربک وَكُم مِّنَ السَّاجِدِينَ بات جتنا دل تنگ تھی بھی تکے کی تکر سبح بحمد رب کا اس دے نا دیاں تسبیحاں پڑھیاں کر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ دے ورد کیتے کر اس نال دلاں دیاں تنگیاں مک ویندیاں نے میرے پیارے پیغمبر وعبد ربکا اللہ دی عبادت کریندا رہا میرا پیغمبر پہلے بھی تو اللہ دیاں عبادتاں کریندا ہے ہن بھی اسے دیاں عبادتاں کریندا رہا میرا پیغمبر کدوں تک عبادت کرنیاں مسلمانوں توجہ کرائے ذمہ داراں گل کرن دا جڑی گل پیا کریندا ماں پروردگار عالم دی لا ریب کتاب سارے بھائی منیندے ہو قرآن اللہ دی سچی کتاب ہے قرآن اللہ دی سارے دا ایمان ہے نا قرآن اللہ دی سچی کتاب ہے پروردگار عالم فرمیندن وَعْبُدْ رَبَّكَ خطاب بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پیا ہوندہ ہے اللہ فرمیندن وَعْبُدْ رَبَّكَ پہلے بھی میریاں عبادتاں کرندہ ہیں ہون بھی میریاں عبادتاں کرندہ رہا میرا پیغمبر تے کدوں تک کرندہ رہا حتیٰ یقین ہاں جس ویلے تک تہاڈے تے موت نہیں آندی موت دے آمن تو پہلے اللہ دیاں عبادتاں کریندا رہا کیوں جے موت آ بندے تبت بندہ نماز اچھی آدھے سے سو جتنے بیٹھے ہو گل کھری ہوئی تو منائے نہ ہوئی تو باہر سکھ دبائے جدو تک میرے پیغمبر زندگی ہے وے تبت نماز ہے وے زندگی ہے وے تا روزہ ہے وے زندگی ہے وے تا حج ہے زندگی ہے وے تا زکاتاں تے صدقے تے خیراتاں نے زندگی ہے وے تا اچھے اچھے بول بندہ بولیندا ہے تے جے زندگی مک بنجے موت آ بنجے وقت تا بندہ نماز کوئی تو سیڈے تھمیلی چ پڑھدا ہوے مت کوئی پڑھدا ہونے اے سارے منیندے ہو نا گھروں جس ویلے گھن کے ویندے ہاں او غسل تا آپ کریندا ہو سی جی تساں دیندے ہو غسل آپ نہیں کر سکدا اپنے کپڑے آپ لا گھندے نہیں لا سکدا
اس چار پائی تے بذات خود نہیں بن سکدا بت ات گھر وچ بنناس او قبر ادے جے بنناس تا آپے ٹر کے لگا ویندا اسی تواڈے علاقے کو لگا گیا ہوئے کو ثبوت ہوئے کسی کو او اتھے ٹر کے بھی نہیں ویندا اساں مسلمان چاہ کے کھڑیں دیاں بات قبر دے کول چا رکھیں دیاں چلو اتھو تا نہیں گیا اتھو تا آپ قبر چ ہور ویندا اسی نہیں ہردا مسلمانو اساں اپنے ہتھاں نال چاہ کے رکھیں دیاں بات پڑیاں لین دیاں بات مٹی پین دیاں بات قبر برابر کریں دیاں بات اساں تا گھر مڑان دیاں اے کیا دیاں اساں ہاں جی بات ہن اٹھڑ پیا تے ہن جیڑا کولو لگے اس نو تکیندا بھی پیا ہوندا تے جیڑا کوئی سلام چا دے وے بات سندا بھی پیا ہوندا او میرا بھائی اے ہے نی عبادتاں تے عبادت دا تعلق موت تو پہلے آ موت آ گئی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا فرمانی اذا مات الانسان انقطع عملہ جس ویلے بندے تے موت آویندی ہے بندہ بات اٹھ کے عمل کوئی نہیں کر سکدا ہاتھ بھی نہیں ہلا سکدا پیر بھی ہتھاں نال کوئی شے نپ نہیں سکدا ہاں جی کنج پیراں نال اگائیں ٹر نہیں سکدا زبان نال بول دے نہیں بول سکدا تے کناں نال سن بھی نہیں سکدا نہیں کیوں مات الانسانو انقطع اسباب مک گئے سننا انہاں نال آئی مک گئے نے ہن نہیں ہو سکدا عرض اے کرنا چاہندا میرے بھائیو اللہ پاک نے فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اس ویلے تک عبادت کر میرا پیغمبر جس ویلے تک موت نہیں آندی موت آ گئی تو اے عبادتاں ختم ہو گئیاں میرے بھائیو عرض اے کرنا چاہندا ہوں پہلی گل موت ایک اٹل حقیقت ہے اے ہو جائی حقیقت اللہ قرآن اس نو یقین نال تعبیر پیا فرمائندا ہے دوسری گل عرض کرنی ہے میرے بھائیو موت ساریاں تے آمنی ہے ہر ایک تے آمنی ہے پڑھیاں لکھیاں تے بھی آمنی ہے ان پڑھاں تے بھی آمنی ہے عالماں تے بھی آمنی ہے جاہلاں تے بھی آمنی ہے جی چھوٹیاں تے بھی آمنی ہے بڑیاں تے بھی آمنی ہے بڈھیاں تے بھی آمنی ہے جواناں تے بھی آمنی ہے مرداں تے بھی آمنی ہے عورتاں تے بھی آمنی ہے قریبیاں تے بھی آمنی ہے بعیدیاں تے بھی آمنی ہے مقربین تے بھی آمنی ہے غیر مقربین تے بھی آمنی ہے ائمہ تے بھی آمنی ہے جی مسجد دے امام تے بھی آمنی ہے مقتدیاں تے بھی آمنی ہے مریداں تے بھی آمنی ہے تے چپ کر گئے ہو آنکھو چاہ مریداں تے بھی آمنی ہے تے اے ہن اے گل نہیں منندے ہیں پیر بھی مر ویندے نا جی نا لیکن میرے بھائی اے فیصلہ کہندا تونڈا تے مہنڈا فیصلہ نہیں یہ فیصلہ رب دی کتاب دا ہر ایک تے آمنی ہے اس تو بچنا قائم ہے اللہ پاک فرماندن کل شیء حالک الا وجہا کل شیء ہر شے حالک اس تے موت آمنی ہے ایک نہ ایک دن اس ارادہ ختم ہونا ہے الا وجہ مگر صرف کینڈی ذات اچھا کھوچا مگر صرف کینڈی ذات ایک اس سے دی ذات ہے باقی جتنے بھی ہیں من ساریاں تے ایک نہ ایک دن موت آمنی ہے موت آمنی ہے ایک اس دی ذات ہے والحی لا هو الحی اے مسلمانو الحی دا معنی ہوندا ہے سدا زندہ رمن والا کہ میں نے
الحیو صدا زندہ رون والا کون ہے؟ والحیو قرآن پیادہ نے 24 سپارہ نے سورت حامیم مؤمن نے اللہ پاک دا قرآن ہے والحیو ہوا ایک ذات جڑی صدا زندہ رون والی ہے عرض کرنا چاہتا ہوں اس تو سوا موت تو بچ کوئی نہیں سکتا اے ہر گھر وچ آندی ہے اے ہر دروازے تے آندی ہے ہر متنفس تے آندی ہے جیڑا جمعہ ہے اس ایک نہ ایک دن چاکو آکھو جیڑا جمعہ ہے اس ایک نہ ایک دن مرنا ہے تے جیڑا مکان بنے ہے ایک نہ ایک دن اس ڈھے بننا ہے مسلمانوں ایک فرشتہ آسمان تے ہر ویلے آواز لائی کھلوتا ہے صدا دیندہ پہ ہے لہو ملک ینادی کل یوم لدو وابنو للحرابی وعدے او فرشتہ پیادہ لدو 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 او بچے جننا لیو بچے جنو للموت مرن واسطے وابنو للخرابی او تعمیرہ کرنا لیو اچیاں اچیاں ماڑیاں تے بلڈنگاں تے محل بنا لیو 100 منزلہ دبئی دے خلیفے برج بنا لیو وابنو للخرابی بناؤ جتنیاں مرضی نے اچیاں ماڑیاں بنا لو مضبوط بنا لو وابنو بناؤ کس واسطے للخرابی ٹھمن واسطے جڑی بنیے اس ایک نہ ایک دن جی ٹھے ونجنا ہے کہ جڑا جمعہ ہے اس ایک نہ ایک دن مر ونجنا ہے اس تے موت آمنی ہے موت تو بچ کوئی نہیں سکتا کہ یہ جی ہستی کوئی نہیں جس تے موت ناوے ذرا قرآن علیہ پاسے آونجو اللہ دی لا ریب کتاب فرمین دیئے حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی ون انہ دا پتر بھی نبی ہے انہ دا باپ بھی نبی ہے انہ دا دادا بھی نبی ہے تے خود بھی حضرت یعقوب علیہ السلام خود بھی نبی بن آپ دا پتر حضرت یوسف علیہ السلام بھی نبی ہے حضرت یعقوب دا والد حضرت اسحاق علیہ السلام بھی اللہ دا نبی ہے انہاں دا والد حضرت ابراہیم علیہ السلام بھی اللہ دا نبی ہے میں اپنی دلیل دے منا چاہتا موت تو مستثنا کوئی نہیں ہن بے خزرہ پیغمبر ہے تے پیغمبران دا پتر ہے اس دے پتر بھی پیغمبر نے اللہ پاک فرمائے دن ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت کیا تسی اس ٹائم اتھے موجود ہو جس ویلے یعقوب علیہ السلام دے کول موت دے آثار آئے موت دے آثار تاری ہوئے موت نیڑے آ لگی آمن لگی تسی موجود ہو حضرت یعقوب علیہ السلام نے موت آمن لگی تک کیتا ہے میرے بھائیو تسی تے میں تا ہوں دیاں جے موت دے آثار دس پون پتراں سدین دیاں بچیاں سدین دیاں بیوی سدین دیاں پھرامانو سدین دیاں رشتہ دارانو سدین دیاں مینڈا ہی کم رامدنے کر چھڑائے مینڈے اتنے پیسے نے تقسیم کر گنائے اے میرے پتر نو چاہ دیوائے اے میری بچی نو چاہ دیوائے پتر نو آکھ دیاں بھیڑا نو ہے چاہ دیوائے میرے خیال ایتا سی کوئی نہ آکھ دے میں غلطی نہ آکھ گیا با پترہ بندہ آکھے با بھیڑا میں حصہ دیوائے کھلو بنجو جی کھلو بنجو میں آکھنی دی گل پہ کرنا حق تا خدا جے رکھا اسی اے گل کوئی بہرحال آہک چھوڑیں دن بندے ہن چا کرائے ہن چا کر اساں اس کم تے لگ دیاں تے اللہ دے پیغمبر تے موت دے آثار ہوئے تبت میرے بھائیو پیغمبر کے پیا کریں دے رب ذوالجلال فرمائے دن اذ قال لأبیہ ما تعبدون من بعدی قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسحاق إلها واحدا
حضرت یعقوب پہلا سپارہ نے قرآن دا پہلا سپارہ حضرت یعقوب علیہ السلام پترانو صد کے آدن میں پترو میں تا دنیا تو ونجن لگا میں تا دنیا تو لگا ویسا پر میں دسو تا صحیح میرے ونجن تو بعد میں تا ساری زندگی تو انہیا دسی رکھا کرندہ بھی یاریاں ہر قسم دی ہر عبادت بدنی قولی لسانی مالی بدنی جیڑی بھی عبادت ہے ساریاں کہنے کن کرندہ رہا ماں اللہ دے واسطے کرندہ رہا پر ہونتا میں بیندہ پیاں میں تا یہ جہان چھوڑ ویسا بل تساں تا دنیا تے رہ ویسو پتہ نہیں میرے بعد کنجے کڑھے سو میں تو آڈے کو لو پوچھ دا پیاں ما تعبدون من بعدی ایک میری گل یاد رکھا ہے میں تساں چا دسو اگر جے پیغمبر نو بنجن تو بعد پچھو دا سارا پتہ ہو گیا ساریاں خبران پیغمبر کو ہو منا پچھو دیاں گلہ جاندہ ہو گیا تبت کیڑی فکر ای پترہ کو لو پچھن دی پتہ لگ دا رب ساکے پہ کریں دینے نہیں پوچھ دا پہ اللہ دا نبی ما تعبدون من بعدی اور میری موت تو بعد کینڈیاں عبادتاں کرے سو کینڈے سجدے کرے سو کینڈیاں نظران تے نیازاں تے منتا منوتیاں تے چڑھاوے دے سو کینو سدے سو سسرے سو پکرے سو ما تعبدون من بعدی پتر بھی تا پیغمبر دن وادن نعبد الہکا و الہ آبائکا جڑا تیرا معبود ہے اس سے دی عبادت کرساں جڑے ابا ابراہیم دا حضرت اسحاق دا الہ ہے اس سے دی عبادت کرساں اگو قرآن ایک جملہ بدھا کے آکھ دیتا کیوں آکھیا مت کسے سنا نالے نو شک نہ پہ ونجے ابراہیم دا کوئی ہور الہوے اسحاق دا کوئی ہور الہوے یعقوب دا کوئی ہور الہوے نہیں آدن نعبد الہکا و الہ آبائکا ابراہیم و اسحاق الہا واحدا انہاں ساریاں دا الہ ہکو کون اچھا کھو انہاں ساریاں دا الہ کلا اللہ ہے ان اس پیغمبر دی موت دا ذکر کہیں کیتا جی کس اچ کیتا قرآن اچ کیتا ذرا اگاں ٹر پو دوسرا ایک پیغمبر اللہ دا بڑا عظیم الشان پیغمبر ہے بڑا اولو العظم پیغمبر ہے اس پیغمبر نو اللہ نبوت بھی دیتی ہے رسالت بھی دیتی ہے اس پیغمبر دا باپ بھی پیغمبر ہے بات او پیغمبر دنیا دا بادشاہ بھی ہے وے دنیا دا بادشاہ بھی ہے نبوت بھی ہے بادشاہی بھی ہے بات کمالی ہے بعض لوگ بادشاہی ہوندی ہے بندیاں تے حکومتہ کریں دینے اس دی حکومت بندیاں تے بھی ہے اس دی حکومت جنہ تے بھی ہے اس دی حکومت پرندیاں تے بھی ہے بات اللہ نے پرندیاں دیاں بولیاں بھی سکھا دیتیاں نے اتنا عظیم الشان پیغمبر ہے او پیغمبر بیت المقدس پہ بنویندا بیت المقدس دی تعمیر ہوندی پئی تے تعمیر کرنا لے جنن کور پہ کریں دن جنہ کو لو تعمیر پہ کرویں دن بڑیاں بڑیاں پڑیاں تے پتھر کھدیاں دن بیت المقدس دی تعمیر ہوندی پئی اللہ دا پیغمبر بیکھدا پیا ہے کنجے پئی تعمیر ہوندی ہے اس دے دوران اس دا بھیجا ہویا آ گیا تے جڑا آوندے تبت مڑیا او کدے ننے مڑ کے گیا میرے بھائی بات او انج نہیں کریندا کہ اس نو کو رحم آونجے اے عورت اس دا بچہ رہ ویسی کے بنسی اے بہن اس دا بھائی رہ ویسی اے بچی اس دا والد ہنجے رہ ویسی شودا سکدا نہیں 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 او اللہ دے امر دا پابند مسلمانو اس دا امر جڑا آ گیا او کسے تو نہیں ٹلدا ذرا تھوڑی جی توجہ کرائے میں تو نہ لے کے بہنا تے دسنا چاہندا او کنجے نہیں چھوڑیں دا کہ کنجے اس نو رحم نہیں آمدا دیکھو میرے بھائیو مدینہ منورہ تو واپسی ہوندی پئیے نبی اکرم بندے سارے صلی اللہ علیہ وسلم نے پڑھ سنا مزہ نہ آسی اللہ دی رحمت وستی نعرہ تکبیر شیخ القمانہ غلام اللہ خان جنیت اللہ شاہ صاحب بخاری ہمیشہ توحید و سنہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسلمانوں میرے نبی دا داد کا شہر مکہ ہے نان کا شہر مدینہ ہے
تے سن مکے نال بھی محبت ہے تے مدینے نال بھی محبت ہے تے ہر مسلمان نو ہونی چاہیے مکہ بھی مقدس تے مدینہ بھی او آکھن والا دا مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس اسلام کی کشتی کے ہیں ملاح محمد صلی اللہ اسلام کی کشتی کے ہیں ملاح محمد ملا بھی مقدس سفینہ بھی مقدس مکہ بھی مقدس ہے آنکھوں نا اسی ہر شے مدینہ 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 بھائی مکہ بھی تے کہ کوئی نہیں ہاں جی میرے بھائی میں مکے نال بھی محبت ہے میں مدینے نال بھی محبت ہے مکے چ میرے رب دا گھر ہے تے مدینے وچ میرے نبی دی قبر منور ہے میرے واسطے اے بھی مقدس ہے او بھی مقدس ہے میرے نبی دا داد کا شہر مکہ ہے نان کا شہر مدینہ ہے والد تا پیدا ہومن تو پہلے ہی کوئی نہیں بڑے ہو گئے حضرت حلیمہ دے گھر دودھ پیتا موڑ کے حضرت حلیمہ گھنائیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی اماں دے کول آ گئے اماں دے دل نے چایا والد تا کوئی نہ سیا چلو میں نان کے گھن ویندیاں مامے انو ملا کے گھننا سا ننک ننحال نو من کے ملا کے گھننا سا اس پتر دے حسن دے جلوے انہاں بھی دکھا سا نان کے گھن گئی ہے کچھ دیارے رہی ہے ہن مڑی آندی ہے ترے بندے نے ایک نبی کریم صلی اللہ علیہ وسلم عمر کتنی ہے 6 سال تقریباً عمر ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی ایک حضرت ام ایمن ہے ام ایمن اے لونڈی ہے ایک اماں آمنہ علیہا صلوات اللہ اجمعین میرے نبی دی اماں جان ہے اے آندے پین مدینے تو اگے ایک اپوا دا مقام آندا ہے اس مقام تے حضرت آمنہ دی طبیعت خراب ہو گئی ہے طبیعت جے خراب ہوئی زمین تے بہ رہیاں حضرت ام ایمن تیمارداری پیاں کریندیاں خدمت پیاں کریندیاں نے لیکن زندیات بیماری بدھدی گئی ہے بدھدی گئی ہے بدھدی گئی ہے حضرت آمنہ زمین تے لیٹ گئیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم 5-6 سال دے بچے نے آپ بھی تکیندے نے میری اماں دا حال کی ہویا کھلوتا ہے اپنی اماں بلیندی ہے اپنے پتر نو سینے نال چلیندی ہے آدھی ہے میرے پترا میرے دل وچ بڑے ارمان ہے میں تن جوانی چڑھدا ویکھیاں میں تیریاں سرداریاں ویکھیاں میں دنیا میں تیرے حسن دے ڈنکے بجدے ویکھیاں میں تیری عظمت دے سورج چڑھدے ویکھاں پر کے کراں اس دی طرف جو حکم آیا کھلوتا ہے اماں سینے نال چلیں دیئے حضرت ام ایمن نو آدیئے ام ایمن اس دے دادے نو من کے آنکھیں اس دا ابا تا پہلے رخصت ہو گیا آج ماں بھی دنیا تو رخصت ہو گئی ہے خیال کریں ذرا میرے پتر محمد صلی اللہ علیہ وسلم دا اس نو کول گن کے باپ دا پیار بھی دے میں تے ماں دیا محبتہ بھی اس نو دے میں عرض کرنا چاہندہ اے موت اجائی شہوے اس دا امر آ بنجے توات مقدہ تے ٹلدہ ننے ہوندہ مسلمانوں آ گیا ہے بس او نہیں بیکھدا پچھے کے بنسی اس دا امرے تے اللہ دے امر نو ٹالن آلا کوئی ننے میرے بھائیوں حضرت سلیمان علیہ السلام تعمیر پہ کر ویندے نے مسجد پہ بن دیئے اللہ دا گھر پہ بن دے او امر آ گیا جی تیاری کرو فرمایا بنجو اللہ نو آکھو میں تا تیار ہوں لیکن بیت المقدس بندا پیا بنے دے جراتا جن پہنے جے میں مر گیوں تا جنہ تا مر ونجنا اے وچے رہ ویسی اللہ پاک جواب بھیجیا میرے پیغمبر نو آکھو اے تو نے پیا بنویندا میں آپ پیا بنویندا وا تے جس نو میں بنوامنا چاہواں کسے دی موت نال او رک دی کوئی نہیں ہوندی میرا پیغمبر او تیاری ہو گئی شیشے دا ایک کمرہ ہے اس وچ کھلو گئے نے اتھے پہلے عبادت کریں دے رہندے ایک سوٹی چا گھدی ہے لاٹھی مبارک اس دے ٹیک چلائیے اس حال وچ حضرت اسرائیل علیہ السلام آئے حضرت سلیمان علیہ السلام دے وجود مقدس مطہر منبر دے وچوں آپ دا روح مقدس نکالیا روح گھن کے جبریل او اسرائیل کتھے ٹر گیا مسلمانوں اور روح جنت وچ ٹر گئی کتھے
جنت چٹر گئی ہے برزخ دی جنت دے اندر حضرت دا جسم مقدس منہر مطہر او جسم اسے لاٹھی اتے کھلوتا ہے اٹھاؤ تفسیر ابن کثیر نو اٹھاؤ علامہ ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں قام سنتن کاملہ پورا ایک سال اس لاٹھی تے جسم کھلوتا رہا بات کی ہویا ادو بیت المقدس بندا رہا جن لگے پے ہن شفٹاں دی نہیں پے تبدیل کریں دے ہاں جی کیونکہ حضرت تکیندے پے نے شیشے دے وچوں تکیندے پے ون ہاں جی او ڈیوٹی در ڈیوٹی شفٹ در شفٹ لگے پے نے حضرت دا رخ مبارک ادائیے جسم دے وچوں روح نکل چکی ہے جسم مقدس لاٹھی دے سہارے تے کھلوتا ہے ادو سال گزریا بیت المقدس دی تعمیر مکرمل ہوئی اللہ دا قرآن فرمائندا ہے ما دل فلما قضینا علیہ الموت اساں فیصلہ کیتا حضرت سلیمان علیہ السلام تے موت دا ما دلہم علی موتہی انہاں دی موت دا کسے نو پتہ بھی نہ لگن دتا کسے نو خبر کوئی نہ ہوئی فوت ہو گئے جنہ سمجھیا او کھلوتے ہوئے نے جلدی ہے کہ تعمیر جلدی ہو بنجے گھر آلیا سمجھیا گھر کوئی نہیں آئے او عبادت وچ لگے پے نے ما دلہم علی موتہی الا دابۃ الارض تاکل من ساتا او زمین دا کیڑا تساں کے سیکھ آکھ دیو یا سیوی لگ پئی اس نو تھلو کھان دی آئی بچو کھان دی آئی اتو برابر ٹکریا جدو سرے تک کھادا گیا اللہ دی لارے کتاب آدھی ہے فلما خرّا فلم قرآن دی گل نے قرآن دی میرے بھائیو اللہ دا نام ہے انے بن کے کہنے پیچھے نہ لگے کرو لکیر دے فقیر بن کے نہ لگے کرو میرے بھائیو کائنات وچ اکو ہستی ہے جس دے پیچھے اکھاں نوٹ کے ٹر پو او ہستی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے باقی مولوی کوئی بھی ہوئے میں ہوما غیر ہوئے جڑی گل کرے پوچھو دلیل کیوا دلیل پوچھی کرو ہنجے ناکھی بن کے ٹر پے کرو ہاں جی فلانے ہنجا کھیا نہیں اللہ دا قرآن آدھا فلما خرّا پس جس ویلے خرّا جدو تک جسم ضروریات نہیں ڈھٹھا ان لکڑی دے سہارے تے بغیر روح دے کھلوتا رہا اج لکڑی بھگی ہوئی ہے فلما خرّا پیغمبر دا وجود مقدس زمین تے آ گیا اے سنبھل نہ صدا لکڑی دے بھگی تھی گئی وزن نہ برداشت کر سکی تتبینت الجن معلوم ہویا روح ہو گیا تن ڈھویا روح کوئی نہیں تا جسم تھلے آ گیا تے گزر سال گیا ہے معلوم کے ہویا انبیاء دی ارواح جسم مقدس جو نکل دیان تا جنت چٹر ویندیان میرے بھائیو عرض کرنا چاہتا موت تو مستثنا کوئی نہیں انبیاء تے بھی آن دیئے آکھن لا دے اوے بندہ سننا لیا اتھے آمنہ دا جایا نریا اتھے آمنہ دا جایا نریا تو کس امڑی دا جایا تیری ماں بھی تین جنم دیتا ہے آمنہ بھی پتر نو جنم دیتا ہے وہ آدھے او جس لے دنیا تے تھے نہ رہے تو کیڑی ماں دا جایا ہے کہ تو دنیا تے رمنا ہے میرے بھائیو عرض اے کرنا چاہندہ ماں موت تو مستثنا سارے آتے بچنا کہنے حدیث مبارکہ بھی چاندنے صحیح حدیث موت دے فرشتے کو اللہ پوچھسی ہاں بھائی کیڑے کیڑے مر گئے فلاں مر گئے سارے جی مر گئے فرمایا کیڑا بچیا ہے اکھ جبریل تے میکائیل تے اسرافیل تے میں بچیا فرمایا جبریل تے بھی موت میکائیل تے بھی موت اسرافیل تے بھی موت فرمایا ہن کون بچیا ہے اکھ میں بچ گیا اسرائیل فرمایا تد تے بھی موت اسرائیل تے بھی ایک نے ایک جڑے کی آوے سی موت آوے سی اگلی گل مسلمانوں سنو حدیث مبارکہ ذمہ داری نال گل پیا کرے انداماں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک دھیاڑا آمنہ نے مسلمانوں موت نو بھی موت آوے سی کس نو
موت نو بھی موت آوے سی جنتی جنت وچ لگے ویسن جہنمی جہنم وچ لگے ویسن اللہ تعالیٰ موت نو دمبے دی شکل وچ چا سدے بنے سی بنا کے انہن بھی آکسی تساں بھی تکو اے دوویں طبقے نو تکا کے آکسی اے سن گنو اج موت نو موت آ گئی نے ہن کسے تے وت موت نہیں آمنی بچنا کہہ میں کہہ بچنا اللہ تو سوا موت تو کوئی بچ نہیں سکتا اللہ اکبر اللہ اکبر تریا کم ٹائم تو بہت سارا تھی گیا تسی تھکے بھی پئی ہو سو تے آکھنے بھی پئے ہو سو بھائی بڑے نہ بٹھایا انہاں حاجی اقبال اور تے بھائی اور تے بھکھاں تے مارون سن نہیں تھک دیو نہیں جی وچ کئی بندے ایمن وچو بچابے قرآن دے پیمن وچو ہائے مولوی مکایا لیکن آج گئے ہو پھس مولوی آگے کدے کدے تسی اگے چڑھ دے انجے تو تسی سارے ہدے ہوندے ہو نا قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں ادا ہی ہوندے ہو نا ہاں بت ہن میں آکھ دا تے نام تے گنو مزے اگلی گل میں کونے نے آکھی تسی پہ آکھ دے اللہ اکبر دو چیزاں ایک موت اٹل حقیقت دوجا موت تو مستثنا سوائے اللہ دے ہور کوئی نہ تری گل عرض کرنی ہے مسلمانوں اے جڑی تواڈی مہنڈی زندگی ہے پتہ نہیں کتنی ہے کیا کو پتہ ساتھ لائیں گے آئے اتائیں آندہ کے پتہ نہیں اتائیں پتہ نہیں تھلا مہندہ کے نہیں محلت مل دیئے کہ نہیں اللہ دی لارب کتاب فرمائے دی تساں جس چیز کو لو بجے پھر دے ہو کدے ہدے تے کدے ہدے کدے ہائے مارنا منجا ہائے موت نال ملاقات نہ تھی ونجے پروردگار عالم فرمائے دینے اے بندے ہو سن گنو اے جڑی موت ہے قل ان الموت الذی تفرون منہ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ اے جڑی موت ہے تفرون منہ تسی اس کو لو بجے پھر دے ہو ڈاکٹراں کول ویندے پئے ہو ہسپتالاں چ ویندے پئے ہو چھپ دے ودے ہو موت نہ ونجے اللہ فرمائندے نے اس کو لو بھج دے ہو ملاقیکم تساں نہیں تا موت تسڈے نال ملاقات ضرور کرے سی بت جس ویلے اے موت آمنی ہے میرا بھائی تبت اے جڑی زندگی ہے اس زندگی نو اس موت دی تیاری چ لا دیونا چاہیے اس زندگی دا ایک لمحہ ایک ساتھ زندگی دی اس سے کم میں لگنی چاہیے جڑی کم سن اگلے جہان آمنی ہے اسا دنیا دے کم میں پے ہویا اسا دنیا دے پیچھے ساریاں توانائیاں خرچ پے کریں دے سب دنیا بن منجے دولت بن منجے جائیداد بن منجے عہدے مل ونجن فلاں چیز مل منجے اس دے اوتے محنت پئی ہوندی ہے ساریاں توانائیاں تے طاقتاں ساریاں اس تے خرچ پئی ہوندیاں نہ میرا بھائی نہ رب ذوالجلال فرمائیں دے اے جس تے تو اپنیاں ساریاں توانائیاں خرچ پیا کریں دا اعلموا انما الحیات الدنیا لعب ولہب وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد اللہ فرمائیں اے دنیا کے کھیل تے تماشائی اے زیب و زینت اے آپس وچ فخر کرنا ہے وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد مال تے اولاد دی کثرت اس وچ لگا رمنا ہے اے بچپن ہے زینت جڑا جوانی ہے تفاخر آپس چے بتکاثر بڑھاپا ہے بندہ بڑھاپے چ مال دی ہرس ود ویندی اولاد دی ہرس ودی کھلوتی ہوندی اللہ پاک فرمائندے اس دی مثال تے انجے کمثل غیث جنجے زور دا میਂਹ وسے اللہ ساڈیاں زمیناں تے بھی وسائے اچھی آمین آکھو اللہ رحمت دی بارش عطا فرما ہاں کمثل غیث جنجے زور دا میਂਹ وسے عجب الکفار نباتہ زمدار بار ویندا کنک لگی کھلوتی ہے ڈاڈی کالی تھی کھلوتی ہے زمدار تک کے
آجب الکفار قرآن آدھا پیا زمدار خوش پہ ہوندا آجب الکفار نباتو ثم یہیج فتراہ مصفرہ ثم یکون حطاما بات تو بڑی تھی ویندی ہے بات کریں دیاں بات زمدار ویندہ بننے تے آدھا یار آج تک کنک پیلی تھی کھلوتی ہے مصفرہ اے پیلی تھی گئی ہے بت کے کرندہ داتری گھن کے کٹ سٹیندہ ہے تھے فصل لگی پئی ہے او بڑی تھی ہے پیلی تھی ہے کپی گئی ہے ثم یکون حطاما بت ٹکڑے ٹکڑے تھی گئی ہے اوہ زمین جتھے فصل لگی پئی ہے زمدار تک کے خوش پہ ہوندائی آج او زمین دا ٹکڑا او کھیت دا حصہ کٹی گیا ہے ٹکڑے ٹکڑے ہو گئی بت چٹیل میدان ہویا کھلوتا جن جے اے وہی کوئی نہیں شاہ عبد القادر رحمت اللہ علیہ فرما دین موزح قرآن او فرما دینے اور لوگوں انجے دنیا دی مثال نے بچہ پیدا ہویا بچی پیدا ہوئی ماں باپ خوش پہ تھین دینے آجب الکفار نباتو ہن اے بڑے پہ تھین دینے اے جوانی پہ چڑھ دینے ماں تکین دیئے میرا پتر جوانی پہ چڑھ دائے ماں دیاں خوشیاں دی حد کوئی نہیں راندی اللہ ساریاں دی ماں مانو زندہ رکھے تے جنہ دیاں ٹر گئیاں نے اللہ انہاں ساریاں دی بخشش فرمائے آمین آکھو ماں پئی خوش تھی ہوندی ہے میرا پتر جوانی چڑھ گیا ہے بات اس دی خوشیاں واسطے کیڑی شودی تردد پئی کریں دی ہوندی کتنے بھار چائی ودی ہوندی اس دے واسطے اللہ دا قرآن آدھا ہے اے ہنجے مثال نے بات تو چڑھیا بات کے ہویا بات بڑھا پا گیا بات فصل کپی گئی بات مڑ کے گھر او سنجی دا سنجی رہ گیا اس گھر چوات ہر شے مک گئی ہے میرے بھائیو حصے توانائیاں پیاں خرچ ہوندیاں نے اساں اس تے نہیں کرنیاں اے زندگی اس واسطے نہیں ملی اے زندگی ملی ہے دو کم کرن واسطے انہیں دو کم میں تے تساں عہد کیتی کھلوتے اللہ دے نال جڑے جڑے میرے بھائی ساریاں ماشاءاللہ کلمہ پڑے ہویا الحمدللہ اسی سارے مسلمان بیٹھے ہیں آکھو الحمدللہ اس تے شکر خدا دا ادا کرو اللہ سن مسلمان بنایا ورنہ کتے ودے ہما حال میرے بھائیو دو چیزاں دا میں تے تساں عہد کیتا ہے اس پروردگار عالم دے نال انہیاں دو چیزاں تے محنت کرنی ہے ایا ملاقات ایا موت دی محنت ہے ایا اگلے جہان دی محنت ہے ایا کھیتی اگلے جہان کم دے منی ہے زمیندار بھی آدن جیڑی شہر ریسیں اوہ چیسیں انہوں نا جے کنک رہسیں تا کنک چیسیں چھولے رہسیں تا چھولے چیسیں جے مونگ پھلی رہسیں تا مونگ پھلی چیسیں انج نہیں ہو سکتا تو کنک رائیں تے چھولے جم پمن نا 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 اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے دن الدنیا مزرات الاخرہ اے لوگو اے دنیا آخرت دی کھیتی نے جیڑی شہر ریسو کل قیامت آلے دن ون کے چیسو جے تھے کرے سو بات اتھے ون کے تو انس دا بدلہ مل ویسی ہاں میرے بھائیو دو چیزاں نہ میں تے تو ساہد کیتی کھلوتے ہیں لا الہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسائنہ دو چیزاں دا عہد کیتا ہے اللہ دے نال پہلا عہد کیوے لا الہ عہد کیتا ہے مولا اساں عقیدہ او بنا ساں جڑا تیرا قرآن دسیندا ہے جس عقیدے دی محنت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے او عقیدہ اے قرآن اللہ بنے ساں لا الہ الا اللہ اے عقیدہ بنے ساں تیرے سوا مشکل کشا حاجت روا کار ساز بگڑی بنا منالا نفع نقصان دا مالک بلاما دا ٹالن آلا نظر دے لائق نیازاں دے لائق منت دے لائق منوتی دے لائق چڑھاویاں دے لائق تے صدن تے سورن دے لائق چوکھو صرف ایک اللہ میرے بھائیو ہی کیوں زور پہ دیندہ اللہ دا قرآن کیوں اس کل تے زور دیندہ اے لوگو سارے دیاں پکاران دا سنن آلا
صرف اللہ، صرف اللہ، اللہ تو سوا اور کوئی کسے دیاں پکاراں ما فوق الاسباب سنن والا کوئی نہ نے۔ قرآن چا پڑھو، حضرت ابراہیم علیہ السلام پہ آکھ دینے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ابراہیم پیادہ ہے مولا دعا دا سنن والا تو میں۔ حضرت زکریا پتر پہ منگ دینے، اللہ پتر دے من لگ گئے۔ حضرت زکریا کہ دینے مولا حبلی من لدنک ذریتن طیبتن، مولا پتر دے چا 120 سال دی عمر تھی کھلوتی ہے، اس سے دے دروازے تے کھلوتا، ہاں اس سے دے کولو منگدا پیا ہے۔ کیوں آکھدا ہے تیرے کولو منگدا پیا؟ اس واسطے انکا سمیع الدعاء، دعا مادا سنن والا صرف تو میں۔ دیکھو مسلمانوں، معراج دا قصہ قرآن بیان کریندا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اگو کیا کیا انہو هو السمیع البصیر، سنن والا بھی ہوئے تے دیکھن والا بھی ہوئے۔ میرے بھائیو او سنن والا ہے، او سنن والا ہے۔ اللہ پاک دا قرآن آدا ہے او تا تیریاں پکاراں سنن والا ہے۔ اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان۔ میرے بندے تیرے کولو میرے بارے چ پوچھ دینے میرے پیغمبر کہ وہ پوچھ دین کہ اللہ نیڑے وے یا دور ہے۔ نیڑے ہوئے تا وت پلے پلے اللہ نو صدا، جے دور ہوئے تا زور زور نال اللہ نو صدا۔ فرمایا میرے پیغمبر تساں پیچھے آکھائے چونکہ مسئلہ میری توحید ہے، میں آپ جواب دینا فإنی قریب، میں تا بندیاں دے نیڑے ہاں۔ اللہ پاک فرمائیں دن اجیب دعوت الداعی اذا دعان۔ اللہ فرمائیں دن جس ویلے کوئی سدن والا من سدیندا ہے، رات ہوے دن ہوے، اندھیرا ہوے اجالا ہوے، صبح ہوے شام ہوے، لذت واسطے پکارے غیر لذت واسطے پکارے۔ فرمایا اجیبو اجیبو اجیبو، اے من پکارن والیا اذا دعان، جس ویلے بھی سدے میں تے جی جی کر کے جواب دیندا۔ فرمایا او تا سندا ہے قال ربکم ادعونی استجب لکم، تہاڈا رب پیادا میں سدو استجب لکم، میں تہاڈیاں پکاراں نو قبول کریندا۔ تے جنہاں دروازیاں تے تو گیا کھلوتا ہے میرے رب دا قرآن پیادی، او خدا دی قسم ہے کسے ملہ تے جماعتاں دی گل نہیں، تھڑے تے فرقیاں دی گل نہیں، اللہ دی لا ریب کتاب پیادی آ جتھے تو گیا کھلوتا ہے تے آکھدا ہے سندا ہے ہاں جڑا دنیا تو ٹر گیا ہے بتوں دے سندا پہ ہوندا۔ فرمایا ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ دن قیامت داسیا نحشرہم جميعا، اللہ سارے نو جمع کرے سی، ثم یقول للذین اشرکوا، اللہ اکسی تسی بھی تے تساں بھی کھلوو بھائی کھلوو، الزمو مکانکم الزمو مکانکم، اتھائی پیر نہ پٹائے میں دسیندہ پیانے۔ اللہ پاک وقت کچھ سی چاہ او کیا اکسن ما کنتم ایانا تعبدون فکفا باللہ، میں بالکل اختصار کریندہ وینا انتہائی اختصار نہ کفا باللہ۔ مفسرین فرمائے دینے او اللہ دے نیک بندے جنہ دے بارے چ لوگ آدے ایسا ہی دکھ دو پکار کران تا سن دے پہ ہوندے نے پہچان دے پہ ہوندے نے۔ او قیامت آلے دن اللہ دی قسم چاہ کے آکسنے کفا باللہ، قسم مولا تیری ذات پاک دی شہیدم بیننا و بینکم، اور کوئی نہیں تو انہ تے ساڑھے درمیان گواہ بن من، اسا تیری قسم چاہ کے آدیاں ان کننا ان عبادتکم لغافلین۔
البتہ اسی غافل ہیں میرے بھائیو تو یہ قرآن دی آیت پر ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ کیوں نہیں قبول کر سکتے قیامت تک مولا اللہ فرمائیں اس واسطے وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ انہاں دیاں پکاراں کولو انہاں دیاں دعاواں کولو غافلون بے خبر نے تے بتا کوئی آکھے اے پتوں دیاں آیتاں نے میرے بھائی پڑھے لکھے لوگاں نال واہ ہوے تے پڑھے لکھے لوگوں خیال چا کرائے وہم ان دعائہم غافلون اے جتنیاں ضمیراں نے ساریاں ذوی العقول واسطے آئیاں پیاں نے غیر ذوی العقول عرض کرنا چاہتا اس تے محنت کرنی ہے لا الہ الا اللہ سجدیاں دے لائق اللہ رکوعاں دے لائق اللہ نیازاں دے لائق آنکھو چا نظر دے لائق منت دے لائق منوتیاں دے لائق چڑھاویاں دے لائق سدن تے سورن دے لائق لا الہ الا اللہ صرف کون ہے اے عقیدہ بنام نہیں اگلی گلی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دے مطابق عمل بنام نہیں اگر عمل تیرا میرے نبی دی سنت دے خلاف ہویا میرے بھائی بڑے چھڈے دلے نال سوچیں جے عمل نبی دی سنت تو علاوہ ہویا کوئی بھی عمل ہے اللہ دے پیغمبر دی سنت دے خلاف ہے او بدعت ہوندیا تے بدعت دے کرم دا ثواب نہیں عذاب ہوندی ایک مثال چا دینا گل مکہندے ہاں صبح دی نماز دے فرض کتنے ہیں وہ کھلو وہ جی مولویاں کو نہ پہ پوچھدا جی اے میرے بھرا جڑے بیٹھے میں بھی انہاں دے نال دا جٹا کتنے ہیں بھائی اے انہاں اسی کدے گئے ہوواں تے ساڈے کول پوچھ او سارے بھائی گئے کرو اللہ دے بندے او گئے کرو ایجا کامیابی نے خدا دی قسم کامیابی اسے نے او میرے بھائی رل گیا اسی دنیا دے کماں چ کوئی خدا یاد نہیں کتنے فرض ہیں بھائی دو مولانا عبد القدوس صاحب پڑھیں دے نماز کو میرے جیا جٹ آ گیا پیچھے تساں تا ماشاءاللہ نیک تے پڑھے لکھے لوگ ہو جٹ میرے جا ہے اس آکھا استاد جی میں صبح دے 3 فرض پڑھ سا استاد آدن او اللہ دا نام ہی 2 پڑھ میں آدھا استاد جی حرج کیڑی حرج ہے میں تساں 2 رکعتاں پڑھیاں میں 3 پڑھدا 3 رکعت جو اٹھ کے میں سورۃ فاتحہ پڑھ ساں یہ فاتحہ پڑھنی کوئی گناہ ہے استاد جی انہاں اکثر کوئی گناہ نہیں فاتحہ پڑھنا تو ثواب ہے نا بھائی اور سورۃ فاتحہ پڑھنی ثواب ہے کہ نہیں اچھا استاد جی تساں 2 رکعتاں چ 2 رکوع کیتے میں 3 رکعت پڑھ ساں 1 رکوع بھی فالتو کرے ساں کیا اللہ نو رکوع کرنا کوئی گناہ دا کم ہے تساں 4 سجدے کیتے میں 1 رکعت اور پڑھ ساں تے سجدے کتنے تھی ویسن منڈے 6 2 سجدے اتے کرنا کوئی یہ سجدہ کرنا کوئی اللہ نو گناہ دا کم ہے استاد اکثر نہیں گناہ دا کم مت میں اکثر مت حرج کیڑی تسی 2 چا پڑھو میں 3 چا پڑھدا تو ہاڈے وچوں جڑا کوئی جٹ ہو سی نا الف نو کلی آکھن والا او آکسی وانجا وڈیا نیکا نماز دے فرض صبح دے 2 پڑھ سیں تا نماز تھی سیا 3 پڑھ سیں تا نماز کوئی کیوں نہیں تھیندی او جٹی میں ناکسی جٹ 3 پڑھ سیں نہ تھی سی الٹا گناہ ڈھی سیا کیوں اس واسطے کہ میرے نبی کتنیاں پڑھیاں جی تے تم 3 پڑھ سے تا میرے نبی دے طریقے دے خلاف کرے سے تے جیڑا کم نبی دے طریقے دے خلاف ہوئے اس تے ثواب نہیں ڈھیندا بھامیں تم فاتحہ پڑھدا رمیں پامیں تو رکوع کریں رمیں پامیں تو 2 سجدے فالتو کریں رمیں تا ثواب نہیں ڈھیندا الٹا کے ڈھیندا آکھو
انیاں ساریاں چیزاں تا ویکھو، خوشیے غمیے کوئی موقع بھی زندگی دا آ گیا اتھے ویکھ اللہ دے نبی دی سنت کیوے اس دے مطابق عمل کرے سیں انشاءاللہ جے عقیدہ بھی ٹھیک تے عمل سنت دے مطابق ہے بھجدا بھجدا تو اتھو ویسے نا اگو فرشتے کھلوتے اسن سلام علیکم طبتم فادخلوها خالدین، اور سلام ہونے ہوئے اللہ دا، سلام قولا من رب الرحیم، طبتم خوشی خوشی فادخلوها خالدین، بنجو جنت ہمیشہ واسطے داخل تھی بنجو۔ تے جے کر عقیدہ بھی درست نہ ہویا، شرک دی گندگی تے نجاست تے غلاظت عقیدے وچ ہوئی تے عمل وچ بدعت دی گندگی تے نال اے غلاظت رل گئی، میرا بھائی عقیدہ بھی ٹھیک نہیں عمل بھی ٹھیک نہیں، بت وساں تبت اگے ہا لا ادری ہوندا راسی، باقی کچھ نہ ہو سی۔ اللہ میں بھی موت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ اللہ ہر مسلمان نو موت دی تیاری کس چیز نال؟ عقیدے دی صحت اور عمل سنت دے مطابق کرم دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہم صلی